السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام جی۔ ہاں جی، سلمان صاحب، سلمان شہزادہ، سلمان the great. ہور جی سلمان صاحب؟ الحمدللہ، شکر اللہ دا، دعاواں تہاڈیاں۔ دوستو، اسیں سلمان صاحب کول آئے آں اج۔ ایہہ کیہڑا گاؤں سلمان بھائی؟ 205 موہن والا تے ایہہ اپنا بڈھے کا چک، بڈھے کا پنڈ۔ 205 موہن والا، بڈھے دا چک، کیہڑا، راواں دا پنڈ آ؟ ہاں جی، ایہہ راواں دا پنڈ آ جی، بڈھے کا پنڈ آ۔ ٹھیک، ٹھیک۔ تے اپنا راہ حسن، ایہناں دے کوئی وڈیرے ہیگے آ جنہاں نے اپنا نا کوئی سرکاری۔ دوستو، اج حسن بھائی دا اج اوہدے بھرا وی آیا وا مال لے کے وچ۔ اج ایہناں دا مال زیادہ وا۔ آہ تہانوں آہ کیمرہ مین میرا دکھاندا، ماشاءاللہ اج مال وی کافی زیادہ چرائی چ پھردے پئے آ۔ بھائی ہوناں نال صلح ہو گئی آ۔ ہاں، اچھا، اچھا۔ تے اوہ بھائی ہنے آ گئے ہن والد صاحب دے نال فیر۔ بھائی نال ناراضگی سی، رنجش سیگی؟ ہاں جی، اگے بھائی ناراض ہوئے سی والد صاحب نال۔ اچھا، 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 اچھا۔ علیحدہ ہو گئے سی۔ اچھا، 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 اچھا۔ اوہناں دی صلح ہو گئی آ۔ ہاں۔ تے اوہناں نے وی تقریباً ہویا ہفتہ کو ہویا اوہناں نوں آیاں نوں۔ اچھا، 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 چلو مبارک ہووے تہانوں صلح دی۔ خیر مبارک جی، بہت بہت مبارک۔ دوستو، سب توں پہلے سارے دوستاں نوں جشن آزادی مبارک۔ اج 14 اگست آ تے پانی پینے آں جی۔ ہاں جی۔ تے اج 14 اگست آ، سارے دوستاں نوں جشن آزادی مبارک۔ تے امید کردا میں سارے دوست خیر و عافیت نال ہون گے۔ ویڈیو پوری دیکھنی، ولاگ پورا دیکھنا، تہانوں بڑا مزہ آئے گا۔ تہانوں ساڈی ویڈیو اچھی لگی، چینل نوں سبسکرائب ضرور کریو، ویڈیو نوں لائک شیئر کریا جے۔ اج انشاءاللہ تعالیٰ تہانوں اسیں بریڈر وی دکھاواں، وچ بریڈر ہے نا ایہناں وچ؟ ہاں جی، بھائی دا بریڈر ہیگا، لیکن اپنا نہیں ہجے آیا۔ چلو کوئی نہیں۔ تے 5-7 دناں بعد ولاگ بناواں گے تناں چونہاں بریڈراں دے نال۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ اوہ بریڈر کے آ، اوہناں دیاں نا بکریاں نہیں لگیاں۔ ٹھیک آ۔ گرمولے گیا وا، اوہدیاں بکریاں وی نہیں لگیاں۔ اوہ 96 ماڑی جیہڑا کھلوتا، اوہدیاں وی بکریاں لگیاں، بس اوہ فیر ابو دے شاگرد آ۔ اس کارن اوہناں نے کہیا جی نہیں، مہربانی، 5-7 دن کڈھ لو، ساڈیاں دو تن بکریاں رہ گئیاں، لگ گئیاں تے اسیں آپ چھڈ کے آواں گے۔ دوستو، اج دی ڈیٹ آ 14 اگست 2026 تے انشاءاللہ تعالیٰ اسیں آہ سلمان بھائی نے ماشاءاللہ ساڈے واسطے پانی لیاندا وا، پانی پی لئیے تے انشاءاللہ تعالیٰ اسیں دس کے نہیں سی آؤندے جی، پانی تسیں دس کے تے اسیں پہلے ہی پانی لے کے۔ او یار سلمان بھائی، پانی جدوں بندہ مل لوے نا۔ اسیں نا ویڈیو نہیں بناؤندے۔ ہاں۔ تسیں بہت پیار والے جی آ تے اللہ پاک تہانوں زیادہ دے۔ ہور وی بڑیاں نے کالاں کیتیاں ویڈیو واسطے۔ ہاں۔ تے ناں نہیں لینا چاہندے، لیکن ایہہ آ وی اسیں نا اوہناں نوں ایہہ گل کہی وی اوہناں دا حق آ، اوہناں نے ویڈیو بناؤنی، اوہناں نے ساڈی پہلے ویڈیو بنائی آ۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ اوہناں نے ساڈے نال تعاون کیتا۔ بہت شکریہ۔ تے اگے وی کہیا سی اک دو بندیاں نے کہ والد صاحب سیگے ایتھے، اسیں ہے نہیں سیگے مال دے نال، تے اوہناں نے کہیا نہیں، اسیں نہیں بناؤنی۔ صحیح، صحیح۔ تے میں فیر ہن بنائی آ تے ہن ایہناں دا ہی حق آ تے ایہہ بناؤن جدوں وی بناؤن۔ ٹھیک آ، مہربانی۔ کیونکہ ہور بندہ جنا جیہڑا وی پیار والا جی آ، اللہ پاک ناراض نہ ہویو، اللہ پاک زیادہ دے۔ آمین۔ ایہہ آ وی اسیں ایہناں نال، ایہہ ساڈے نال چلے، اسیں ایہناں نال چلاں گے۔ اپنا ہر چینل تے چڑھن دا شوق نہیں آ۔ بالکل صحیح گل۔ تے جھوٹ والی گل تے اپنے چ ہے ہی نہیں۔ بالکل صحیح گل۔ ٹھیک آ وی جیہڑی چیز ہیگی آ، اوہ ہیگی آ، جیہڑی نہیں آ، اوہ نہیں۔ بالکل صحیح۔ لو جی دوستو، سلمان بھائی نے ساڈے واسطے تھوڑا ضیافت دا اہتمام کیتا وا تے پانی شانی پی لئیے تے انشاءاللہ تعالیٰ فیر تہانوں ولاگ سارا کنٹینیو کر کے دکھاندے آں۔ بند کر لے یار کیمرہ ذرا۔ پی لو، پانی پی لو۔ دوستو، پانی شانی آپاں پی لیا وا تے انشاءاللہ تعالیٰ آؤ تہانوں ہن جانوراں دا شوق کروائیے تے نالے اوہناں دے صاحب نال تہاڈی ملاقات کروائیے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حاجی صاحب، کی حال چال ہے جی؟ صحت طبیعت ٹھیک ہے جی؟ شکر ہے مالک دا جی۔ ہور سناؤ؟ آہ پانی پیو۔ بارش دا ایتھے میرا خیال قطرہ وی نہیں پیا اک۔ نہیں، نہیں۔ جڑاں تے ماشاءاللہ بڑی دول کے بارش ہوئی ہے۔ ادھے پونے گھنٹے دی جھٹی لگی ہے جڑاں والے، تے بڑی زبردست جھٹی لگی ہے، ادھے پونے گھنٹے دی لگی سیگی، تے بڑی صحیح جھٹی لگ گئی اوتھے۔ تے ایتھے تے کوئی شے ہی نہیں ہیگی بارش بورش۔ دوستو، ایہہ ویکھو، ایہہ سارا مال ایہناں دا پھردا پیا وا، تے ایہناں دا بھائی وی سی اک، تے اوہ 100 بھراواں دے وچ رنجشاں ہو جاندیاں وا، تے اک دوجے نال ذرا تھوڑے جیہے رنج سیگے تے ناراض سی، یعنی کہ پنجابی جٹکا لفظ کہندے رنج سیگے۔ تے اوہ ہن اللہ خیر رکھے ایہناں دا، اوداں ہی جداں پہلے پیار سی اونج ہی اوہ اکٹھے ہو گئے ماشاءاللہ۔ تے تہانوں دوواں دا ہی مال دکھاواں گے، سلمان دا وی مال دکھاواں گے، اوہ وی بھائی اپنے مال دا تعارف کروائے گا تے سارا مال تہانوں آپاں وکھاواں گے۔ ایہہ نیں سلمان دے بھائی جان۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام۔ ہاں جی، کی حال چال اے جی؟ شکر اللہ۔ صحت وی اے تے۔ دعاواں۔ کی نام تہاڈا؟ محمد شفیق۔ شفیق صاحب جی، سلمان دے وڈے بھائی۔ شادی شدہ او تسیں؟ ہاں جی، شادی شدہ۔ کنے بچے ماشاءاللہ اپنے؟ تن بچے۔ ٹھیک ہو گیا، ٹھیک اے، ٹھیک اے۔ تہاڈی دوستو ایہناں نال وی ملاقات کروانی اے بعد چوں۔ پہلے سلمان the interview کراں گے، بعد چوں ایہناں دا کراں گے۔ دوواں بھراواں دا تہانوں انٹرویو کر کے دکھاواں گے تے دوویں اپنا اپنا مال وی دکھان گے۔ ہے اکٹھا ای اے ہن ایہناں دا مال، ویسے لحدہ لحدہ نہیں، لیکن چلو فیر وی تہانوں ترتیب وار ایہہ اپنا مال دا تعارف کروا دین گے، اوہ اپنے مال دا تعارف کروا دین گے۔ السلام علیکم۔ ہاں جی۔ ٹھیک۔ پی جا رہے او ڈگا ڈگ؟ ہاں جی، پی جا رہے آں۔ ایہہ بھائی کون آ؟ ایہہ اپنا منڈا وا، ایہدا نام آ، اللہ رکھا ایہدا نام آ جی۔ اچھا۔ تے ایہناں کول بکریاں سیگیاں پہلے، اپنا بکرا ایہناں نے لیاندا سی بریڈر۔ اچھا، اچھا۔ تقریباً ایہدے دادے نے وی بکریاں رکھیاں سی۔ اچھا۔ ایہناں نے بریڈر اپنے کول لیا کے بکریاں چینج کیتیاں تے ایہناں نے سدائیاں نے کوئی ویاہواں ویوہاں تے، اپنے کوئی گھر دے تہانوں پتہ سو مسئلے مسائل ہوندے آ۔ ہاں جی، ہاں جی۔ کوئی جگہ جگہ پائی تے ایہنے مال سارا ویچ ووچ کے۔ ہاں۔ تے دوبارہ ہن فیر ایہنے کوئی پنج کو پٹھاں اپنے کول دیہاڑے لئیاں، کوئی پنج ست ایہدیاں اپنیاں وا۔ اچھا، اچھا۔ تے نال راج صاحب کولوں نالے سیلری لیندا وا۔ میں سمجھ گیا تہاڈی گل۔ ماشاءاللہ منڈا بہت محنتی اے جی۔ دیکھو، ایہنے ایہی گل میں کردا ہوندا اکثر لوکاں نال۔ ایہہ بندے دی مثال تہاڈے سامنے آ کہ ایہہ ہن زیرو توں فیر سٹارٹ کر رہیا وا۔ ہاں جی۔ دوستو، کم کوئی وی اے نا، چھوٹا یا وڈا نہیں ہوندا، کم شروع کر لو نا، تے یعنی کہ اوہ منزل ول بندہ تر پیندا وا، منزل لاگے ہو جاندی۔ ایہنے اج قدم پہلا پٹیا وا، کچھ بکریاں ایہنے دیہاڑے تے لئیاں وا، کچھ ایہدیاں اپنیاں نیں تے کچھ تنخواہ تنخو لیندا وا۔ ایداں جوڑ جاڑ کے کوئی ہور دو چار جانور پائے گا، کچھ دیہاڑے چ ایہنوں آن گے تے ہولی ہولی ایہدا اجڑ بن جائے گا۔ ہاں جی، ہاں۔ کوئی جانوراں نے سونا وی تے ہے کہ نہیں؟ اپنی محنت اے جی۔ بالکل، بالکل۔ اگے ماشاءاللہ ایہدے کول بہت ای اچھی نسل دیاں تے اچھیاں بکریاں سی۔ ہاں، صحیح۔ جیہڑیاں ایس ٹائم اسیں جا کے ویکھ کے آئے آں، جیہدا کوئی 2-2.5 لکھ روپیہ، 3 لکھ روپیہ اگلے منگدے آ۔ ماشاءاللہ۔ ہاں جی، اسیں آپ جا کے ویکھ کے آئے، ساڈے بکرے دیاں دھیاں سی، ماشاءاللہ، ایہناں دیاں گھر دیاں بکریاں وچوں۔ ماشاءاللہ۔ تے ایس ٹائم اوہ اپنا 21 چک چ کوئی پنج ست کھلوتیاں وا۔ اسیں دو تناں بندیاں کول گئے، اوہناں نے کہیا جی کسے نے 2 لکھ منگیا، کسے نے 2.5 منگیا، کسے نے 3 منگیا۔ اچھا۔ اوہ بہت زیادہ روپیے منگدے، جیہڑیاں ایہناں نے فریاں چ سمجھ لو دتیاں۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ٹائم، مجبوری ٹائم دے اتے۔ صحیح۔ اوہ ایس ٹائم بہت ریٹ تے۔ شادی شودی ایہنے کرنی سی کسے دی؟ اپنا گھر نا تہانوں پتہ سو جگہ جگہ بنائی آ، شادی شودی کرائی آ۔ یار دیکھو، ایہہ مال ہوندا وی تے ایسے واسطے ای آ نا۔ والد وی فوت ہوئے آ۔ ہاں، مال ہوندا وی تے ایسے واسطے ای آ، سلمان صاحب۔ ہاں جی، ہاں جی۔ تے جے بندے دے، کی کہندے ہوندے آ، اوکھے ویلے اوہ چیز ای نہ کم آئی۔ کم آئے۔ تے فیر اوہدا فائدہ کی؟ کوئی فائدہ نہیں ہوندا۔ ہاں۔ باقی آ وی اوہ پنجابی دا شعر نہیں ہیگا، میرا خیال آ کہ دنیا تے جے کم نہ آیا، دنیا تے جو کم نہ آیا اوکھے سوکھے ویلے۔ ہاں جی۔ اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ اکیلے۔ اوہ بھاویں مال ہووے تے بھاویں یار دوست ہووے، جیہڑا ٹائم تے کم نہ آیا، اوہدا فائدہ ای کوئی نہیں۔ اوہدا کوئی فائدہ نہیں۔ کی خیال آ؟ کوئی فائدہ نہیں۔ ایہہ مال ایسے واسطے ہوندا وا۔ ہاں جی۔ چلو۔ اچھا، اج سانوں تسیں کی دکھا رہے او؟ اج اسیں تہانوں دکھا رہے آں۔ بریڈر کیہڑا آیا تہاڈے بھرا دا پہلے؟ چلو۔ بھائیے دا سامنے لیلا۔ اوتھوں آپاں کم شروع کریے۔ دوندا آ، تقریباً 40 ہائٹ اے ایہدی، اچھا۔ تقریباً لاگے 40۔ اچھا۔ دوندا ہویا وا۔ اچھا۔ ٹھیک اے۔ دوستو، ایہہ سلمان صاحب دا مال آ، جنا وی اے نا، ایہہ سارا شوق والا مال آ، ایہناں نے اپنے واسطے رکھیا وا۔ لیکن جے کوئی قدردان بھرا ویڈیو ویکھ کے ویڈیو دے حوالے نال گل کرے نا، اوداں ایہہ جانور ویچدے نہیں گے، لیکن ایہہ کوئی ویڈیو دے حوالے نال اگر تسیں ساڈا حوالہ دے کے گل کرو گے تے تہاڈا شوق پورا کروان گے، تہانوں جانور دین گے وی انشاءاللہ تعالیٰ۔ دکھاؤ ہاں ذرا منہ ایہدا۔ واہ جی واہ، کیا بات اے، کیا بات اے، کیا بات اے۔ ٹھیک اے۔ دوستو، آہ دیکھو ایہدیاں لتاں چیک کرو، ماشاءاللہ کافی موٹیاں لتاں نیں۔ تے سینہ چیک کرو، سینہ وی صحیح آ۔ ہڈ پیر وی کھلے آ۔ نال چیک کرو، تھن چیک کرنے آ۔ نسلی بکرے جیہڑے ہوندے نا، آہ چیز وکھاؤندے آ، جیہڑے بکریاں والے ہوندے آ۔ ہاں۔ آہ چیز ویکھو گے تے بکری چنگی نسلی جمو گی، نسلی پیدا کرن گے۔ بالکل صحیح۔ ٹھیک، انشاءاللہ مہینے 2 مہینے تک بکرا ددھ وی دے گا، تہانوں ددھ چو کے وی وکھاواں گے۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ ددھ دین والا بکرا وا؟ دین والے وی، جیہڑے بکریاں نے ددھ دینا، اوہ نسلاں جیہڑیاں اوہ ہر بندے کول نہیں ہے۔ ہاں، صحیح گل آ۔ تے ہر بندہ اوہ رکھ وی نہیں سکدا۔ میرا خیال قد کاٹھ ہلے ہور وی بنائے گا کہ نہیں؟ جی، الحمدللہ، تقریباً کوئی 4-5 انچ، 6 انچ ہور اچا ہوؤ گا۔ ایہہ ہن کنا وا ایس ٹائم؟ ہن دوندا ہویا جی۔ نہیں، نہیں، قد کنا وا ایہدا؟ قد 40 انچ دے لاگے آ جی ایہدی ہائٹ۔ 40، 38، 39، 40۔ ہاں جی، اینا کو ہائٹ اے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ تے فیتا فوتا آپاں ماریا نہیں آ، تے ہن ویڈیو واڈیو ویکھ کے، یاراں بیلیاں دے میسج سن کے کہن ڈئے آ وی اینی ہائٹ آ، نہیں تے کنیاں ویڈیو بنیاں، سانوں ہائٹ دا پتا ای نہیں سیگا۔ دوستو، تہانوں مال دا شوق کروان توں پہلے نا اک چھوٹی جیہی گل وچ ایڈ کرنی سیگی۔ اک ساڈے دوست نیں بڑے اچھے، چلو نام نہیں اوہناں دا لیندے کہ بندہ اچھا نہیں لگدا ہیگا، ہر بندے دا کوئی نہ کوئی سو پردہ ہوندا وا۔ ہاں جی۔ اوہناں نے ایہدے کولوں کوئی جانور دی ڈیمانڈ کیتی اے کوئی، اوہ ساڈے وی دوست نیں تے ایہناں دے وی دوست نیں۔ تے اوہ کیہڑا جانور آ تے کی حساب آ؟ اوہ لیلا جی۔ اوہ ساہمنے رائے صاحب کھڑے، میں کہندا پہلے سلام دعا نہ لے لئیے، ایداں مناسب نہیں لگدا بندہ۔ اگلے کہن یار سانوں آ کے ایہناں نے پچھیا تک نہیں ہیگا تے ایہہ گل ماڑی آ۔ پہلے سلام دعا لئیے تے فیر آپاں ویڈیو کنٹینیو کردے آں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام جی، کیا حال ہے؟ جی، الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ رائے صاحب ٹھیک ہو؟ الحمدللہ۔ ایہہ رائے صاحب نے اگے تہاڈے نال تعارف کروایا دوستو ایہناں دا۔ ایہہ سلمان صاحب ایہناں دی حویلی چ ہی ہوندے نیں، یعنی کہ ایہناں دا ہی ڈیرا وا تے ایتھے ہی ایہناں دے پنڈ چرائی شرائی کردے نیں، سارا ایہناں دا ہی ماحول ہیگا وا۔ تے اوہ جیہڑا منڈا تہانوں اگے تعارف کروایا کم کرن والا، اوہ وی ایہناں کول کم کردا وا تے جیہڑا دیہاڑے تے بکریاں وی رکھیاں تے اوہ اپنے وی پنج چھ جانور آ، نالے ایہناں کول سیلری لیندا وا۔ تے ایہناں دا زرعی ادبیات دے نال تعلق ہیگا وا، ایہناں دا تہانوں تعارف اگے وی کروایا سیگا۔ تے رائے صاحب، اک دفعہ فیر اپنا تعارف کروا دیو ہلکا جیہا۔ جی، میرا نام رائے شہزاد حسین ہے۔ جی۔ ساڈا تعلق ہے تحصیل جڑانوالہ، ڈسٹرکٹ فیصل آباد، نزد جڑانوالہ موٹر وے انٹرچینج توں تقریباً 2-2.5 کلومیٹر۔ تے اپنی ادویات کمپنی دا کی نام اے؟ جی، میں زیادہ تر روڈالف کمپنی ہے، ملٹی نیشنل کمپنی ہے۔ جی، جی، جی۔ اس توں علاوہ سرو اے جی اور رچ کراپ سائنسز۔ ٹھیک ہو گیا۔ ایہہ زمیندار بھرا سمجھدے ہون گے گلاں نوں۔ ایہناں جیہڑی جیہڑی کمپنیاں دے ایہناں نے نام دسے آ تے ایہہ زمینداراں دے متعلقہ جو وی زرعی ادویات نیں، ساریاں ایہناں کول ہوندیاں نیں تے ایہناں دی خدمات کوئی وی بندہ حاصل کر سکدا وا۔ ایہناں the phone number وی آپاں شیئر کردے آں۔ تے بہت اچھے بندے نیں اور اوہ چھِل ادھیڑن والے تے کھل لاہن والے بندے نہیں ہیگے، پیار کرن والے بندے نیں۔ رائے صاحب، اپنا نمبر شیئر کر دینا ذرا۔ سر، ساڈا اک چینل ہے agrarian net work. Agrarian net work, YouTube دے اُپر؟ یوٹیوب تے چینل ہے۔ ٹھیک ہے۔ اوتھے اسی ہر طرح دی اپنی جو وی ساڈی کوشش، جی جی۔ اور جو وی ساڈی کامیابی ہے، گندم، کماد، مکی اور جس چیز دے حوالے نال وی جو سارا حوالہ اوہدے تے دتا۔ اوہدے تے۔ اور میں تقریباً 2023 دے وچ، جی جی۔ پاکستان چیمپئن ہویا۔ جی، ماشاءاللہ۔ کس چیز دے چیمپئن ہوئے؟ گندم دے۔ اچھا۔ گندم دی تقریباً میرے تن پلاٹ سن، 85 ایکڑ گندم سی۔ اچھا، اچھا، اچھا۔ اور 89 دے راؤنڈ اباؤٹ۔ پیداواری مقابلے چ تسی چیمپئن؟ جی، چیمپئن ہویا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جی، بالکل۔ رائے صاحب، تسی اپنا نمبر وی شیئر کر دیو۔ اوہدی وجہ ایہہ، کئیاں دوستاں کول نا نمبراں والے موبائل ہوندے آ، اوہ ویڈیو ویکھدے ہی نہیں ہیگے، فیر اگلے رابطہ کرن والے بندے۔ جی، چلو۔ 0300۔ 0300۔ 7875۔ 7875۔ 847۔ 847۔ جی رائے صاحب، بہت شکریہ جی۔ ذرا جانوراں دی کیپچر کر لئیے ویڈیو۔ جی، ضرور۔ تے انشاءاللہ تعالیٰ فیر۔ جی، جی، بڑی گل۔ اچھا سلمان بھائی، آپاں گل ایہہ کردے پئے سی کہ ساڈے اک دوست نیں تے اوہناں نوں کوئی جانور ایہناں نے ڈیمانڈ کیتی اے، اوہ کی اے؟ ذرا حوالہ مینوں دسیو ذرا، واقعہ کی اے؟ تہانوں تے پتہ ساری گل دا، مینوں نہیں پتہ ہیگا۔ کی اوہناں نے کہیا وا؟ اوہناں نے کہیا جی اپنا سانوں لال ڈبے کلر چ بکرا چاہیدا وا۔ اچھا، کوئی اوہناں نوں دکھایا وا تسی؟ گھر دا، ہاں جی، دکھایا اوہناں نوں۔ کی ویڈیو بھیجی سی؟ ہاں جی، ویڈیو بھیجی اوہناں نوں۔ اچھا۔ تے اوہ ساڈی صلاح، سانوں وی لوڑ پے جاندی ہر بندے نوں۔ ہاں جی، ہاں جی۔ اوہ اوہناں نوں ویڈیو وکھائی وی رکھن والی چیز آ، شوق۔ کنی دیر دا بکرا اوہ؟ تقریباً 2.5 کو مہینے دا جی، دُدھ پیندا وا، پٹھے وی رج کے کھاندا، نال ہی آ۔ اچھا، اچھا۔ تہانوں وکھا دیندے آں۔ اچھا۔ تے اچھی چیز آ۔ اچھا۔ بریڈر رکھن والی چیز۔ نہیں، نالے تسی کہندے سی اوہ بکری وی کوئی منگدا وا نال، بکری وی؟ بکری اوہناں نے منگی، لیکن بکری اپنے کول ہجے والد صاحب نے کوئی آپاں نوں دسیا نہیں ہیگا۔ نہیں، تسی مینوں اگے اک گل دسی سیگی کہ ایہہ بکرا اوس بکری دے نال آ، ایداں کوئی۔ نہیں، نہیں، ایہہ گل سیگی کہ آپاں اوہناں نوں دسیا کہ ایس پٹھ دا بکرا وا۔ اچھا۔ اوہ پٹھ پہلے سوئے سوئی سی، لیلی لیلا دتا سی، اوہ لیلی گئی مر۔ اچھا۔ تے لیلا اسی ہور اک پٹھ نے لیلا دتا سی تے اوہدے نال پا کے تے چنگھا کے وی اک چون لگ پئے، ہاں۔ چاہ چوہ واسطے، تے اک تھلے دو جواک کر دتے۔ اچھا۔ اس کر کے اوہ ایہنوں جھلدی نہیں گی۔ ہاں۔ وی جیہڑی ایہدی ماں وا، ایہنوں جھلدی نہیں۔ اوہ ہن تیرے کول جوڑا منگدے پئے آ؟ نہیں، اوہ اک ہی اپنے کول منگدے، لیکن اودوں ایہہ منگدے پئے آ؟ ہاں، اوہناں نے ایہہ گل کہی سی کہ ایہہ اوہدا نہیں گا۔ ہاں۔ میں اوہناں دا شک، ڈاؤٹ دور کرن واسطے ایہہ گل کیتی کہ اوہدا ہی آ، ہاں۔ لیکن ایہہ آ وی آپاں ایہہ ہور تھلے چنگھایا وا، ہاں۔ اس کر کے لگدا۔ کیہڑی بکری دا وا؟ اوہ بکری وکھاؤ کیہڑی؟ بکری اپنی اوہ پچھے آ۔ کدے دور آ؟ ہاں جی، اوہ پرے ڈئی چگن، پہلے سوئے پٹھ سوئی آ۔ کیہڑی؟ چلو آ دکھا دئیے ذرا اوہ وی۔ ایہہ پہلے سوئے دا بچہ وا؟ ہاں جی، پہلے سوئے پٹھ نے دو دتے سیگے۔ اچھا، اچھا، اچھا۔ تے اوہدے وچوں اپنا لیلی مر گئی۔ تے لیلا جیہڑا ہیگا وا۔ جی، ٹھیک آ۔ تے اپنا ایہہ جیہڑا آپاں وکھایا وا، ہاں جی۔ ایہہ کنی دیر دا وا؟ ایہہ 2.5 کو مہینیاں دا جی۔ اچھا، 2.5 مہینے، ٹھیک ہو گیا۔ ایہہ دُدھ دُدھ پی جاندے آ، ویکھو ایہدا پیتا۔ ویڈیو تے ایہدا جی اوہ لیلا وا۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ ہن گبھن آ کہ خالی اے؟ نہیں، ایہہ خالی آ جی۔ اچھا، اچھا، اچھا۔ بکریاں اسیں لوانیاں، تہانوں دسیا، اگست ختم ہوندیاں تک نہیں لوانیاں۔ اچھا، اچھا، اچھا۔ جدوں اگست ختم ہونا، اودوں بکریاں لوانیاں شروع کر دینیاں وا۔ ہاں۔ بریڈر وچ لیا کے، اک بھائی آ، بھائی وڈے دا۔ ایہنوں لیائیں ذرا پھڑ کے، اوہدے کول ہی بکری دے ذرا، ایہنوں پھڑ کے لیائیں، کنوں پھڑ لئیں ذرا اُرے۔ دوستو، آہ دیکھ سکدے او تسیں، ماشاءاللہ سارا مال ایہدا وا۔ تے تہانوں انشاءاللہ تعالیٰ وچوں کوئی چنگے چنگے جانوراں دا نا آپاں اوہ کروانے آں۔ ایہہ بکری گبھن آ؟ نہیں جی، ایہہ سوئی آ، تقریباً کل تے پرسوں سوئی۔ اچھا، تدے ای میں اوہی کہن ڈیا، میں کہیا سو کیوں پھلی ہوئی آ، میں شاید گبھن آ۔ کل پرسوں سوئی، ایہنے لیلی دتی آ جی۔ تے اوہ کتھے آ؟ اوہ راج صاحب دی آ جی، حویلی چ ای آ۔ اچھا، حویلی چ ای آ، ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ تے ایہہ آ۔ ایہہ آ جی لیلا۔ آہ وا لیلا؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا، ٹھیک آ۔ اچھا سلمان۔ آپاں ایہدے تھلے اک دن وی پھڑ کے جواک نہیں چنگایا، ایہنوں آپاں چوندے رہے آں۔ ہاں۔ ٹھیک آ، تے ایہہ ہن دا دو لا کے جواک چنگ جاندے آ۔ میں سمجھ گیا۔ جیہڑا بچ جاندا وا، اوہ جا کے گھر چاہ چو دودھی نوں آپاں دیندے نیں۔ ایہدی ماں کیہڑی اے ایس لیلے دی؟ ایہی ماں وا ایہدی۔ اچھا، ایہدی ماں ایہہ آ۔ تے ایہدا پیو کیہڑا وا؟ ایہدا پیو گیا ہویا وا اپنا، جنھے وی لینا ہویا اوہدے پیو دی ویڈیو وی بھیج دیاں گے، آ کے ویکھنا ہویا تے بے شک 7-8 دناں تک انشاءاللہ ویڈیو پاواں گے۔ صحیح، صحیح۔ تے اوہدے وچ وکھا دیاں گے۔ تے تسیں اوہناں نوں پیسے دسے ایہدے؟ نہیں جی، کوئی پیسہ نہیں دسیا کسے نے۔ تے کداں، اوہ پرسنل فون تے گل کرنی کہ ایتھے ای دسنے پیسے، کداں؟ کوئی مسئلہ نہیں ہے، آپاں ایہہ گل کہاں گے شوق والے بھراواں نوں وی شوق دا مل کوئی نہیں ہوندا۔ ہاں۔ آہ جیہڑی پرائز پروز پچھنی آ مڑ کے کہنا۔ چلو نہیں یار، اوہ پہلاں میری گل سن اک منٹ، اوہ تیری گل، میری گل سن اک منٹ، میں رک جا ذرا۔ ہاں جی۔ اوہ تیری گل بالکل بجا وا، صحیح ہیگی، لیکن اپنا اس بندے نال تینوں پتہ خاص تعلق بنیا ہویا وا۔ ہاں جی۔ ایہنوں ہن آپاں عام گاہکاں طرح نہیں گندے ہیگے، ایہنوں آپاں نا اپنے دوستاں چ گن لینے آں۔ چلو پیار محبت نال تسیں اوہناں نوں مل جیہڑا وی لانا، پیار محبت نال مناسب کر کے لا دیا جے، ٹھیک ہے نا؟ ہاں، کیوں اوہناں نال کر لیو، چلو ویڈیو تے آپاں نہیں گل کردے۔ باقی جے کسے بھرا نوں شوق ہووے، اگے وی دسیا سی کہ بکری سمجھ کے نہ آوے، اک چیز سمجھ کے شوق نال آوے، انشاءاللہ دا شوق۔ اگے اسیں دو پٹھاں دتیاں وی، اک اج لے گئے آ، لال ناگرے رنگ دی پٹھ، اک ایتھے لال ڈبی پٹھ کھلوتی آ، 55,000 دی دتی آ۔ ہاں۔ ٹھیک آ، تے اپنے گھر دی آ، تے دتی وی بڑے پیار نال۔ سلمان، ذرا مائیک تے نا، اوہ پٹھ سامنے۔ مائیک دے لاگے رہ ذرا نا، فیر اوہ آواز نہیں صحیح آنی۔ اچھا۔ اوہ سامنے لال ڈبی پٹھ تری پھردی آ جی۔ کیہڑی؟ ایہہ بڑے زور نال اک بھرا نے۔ کیہڑی لال ڈبی بھلا؟ اوہ سامنے نکی۔ اوہ آہ نکی کہ اوپرلی؟ اوہ سامنے لال ڈبی۔ نہیں، اوہ وڈی کہ آہ؟ آہ جیہڑی آ چھوٹی چھوٹی۔ اچھا، چھوٹی، ٹھیک ہو گیا۔ ہاں جی، آہ جی دتی آ، 26 انچ ہائٹ آ جی، اوہنے ساڈے کول فیتا مروایا پہلی۔ کیہنوں دتی آ؟ فیتا مار کے، ایہہ منڈا باہر آ، اوہی دوست جنہاں نے تہانوں کال کیتی سیگی کہ آہ لیلی اوہناں نوں دتی آ جی 55,000 روپے دی گفٹ کر کے۔ آپاں جھوٹھ نہیں مارنا، ایہہ نہیں۔ ایہہ وی اوہناں نوں ای دتی آ؟ نہیں، ایہہ ہور بندے نوں، باہر جیہڑا منڈا۔ اچھا، اچھا، جیہڑی مسقط چوں آئی سی کال۔ ہاں جی، ہاں جی، اوہ اوتھے اوہناں نے لئی۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ گارنٹی شدہ چیز آ، اپنے گھر دی آ۔ بالکل ٹھیک آ۔ افضل صاحب نوں تسیں دتی آ، افضل بھائی نوں؟ ہاں جی۔ مسقط دے وچ؟ ہاں جی، ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ ایہہ اوہ اوہناں نوں دتی اے جی۔ ٹھیک ہو گیا۔ ایہہ کنے دی دتی آ؟ جی۔ کنے دی؟ دتی اے جی 55,000 دی اوہناں نوں۔ ٹھیک ہو۔ ٹھیک آ، جدن اوہناں نوں دتی آ، اس توں بعد اوہناں نے اپنے کسے پرسنل گروپ دے وچ پائی سی تے اوہناں نے ایہہ گل اوہناں نوں کہی سی وی جے کسے نے، تسیں کوئی خرچہ مرچہ لینا لے لو تے سانوں دے دیو ایہہ۔ وی اتے وی پیسے اوہ دیندے سی ایہناں نوں، آپاں اوہناں نوں بڑے پیار نال تے بڑے جی نال اوہناں نوں۔ ہن سانوں کوئی سوہنے سوہنے VIP جانور کڈھ کے دکھاؤ ذرا، ویڈیو ویکھن والیاں نوں مزہ آوے کہ یار واقعی برانڈ دے جانور ہیگے بھا کول۔ ٹھیک آ، تسیں ویکھ لو جی VIP جانور۔ پھڑو ذرا، پھڑو، پھڑو ایہنوں، پھڑو تاں سہی۔ اچھا۔ ساڈے واسطے تے سارے VIP آ جی۔ نہیں، ایہدا تعارف کراؤ ذرا، بکری the height ہوٹ کنی اے جی؟ ہائٹ اسیں نہیں منی جی۔ اندازہ؟ ٹھیک آ، اپنا اٹھ دند فیر میرے خیال نال ہو گئی اے۔ ہاں۔ اٹھ دند آ پورے۔ اچھا۔ تیسرا سوا سونا وا، اگے وی۔ گبھن آ ہن؟ ویڈیو دے وچ۔ گبھن آ ایہہ؟ گبھن آ جی۔ کنی دیر دی گبھن آ؟ تقریباً 1.5 کو مہینے دی گبھن آ جی۔ اچھا، 1.5 مہینے دی گبھن۔ 1.5 کو مہینے دی گبھن۔ تے ایہہ رہ گئی اے؟ ہاں جی، ایہہ کہ ہلے ہے شک؟ نہیں، نہیں، ایہہ کنفرم آ، ایہہ گبھن آ۔ اچھا، اچھا۔ کوئی شک نہیں، گارنٹی شدہ ایہہ گبھن آ، کیونکہ سانوں تے پتہ نا ہن۔ بالکل۔ اک گل ہور، بھراواں نوں لاگے لیاؤ کیمرہ۔ ہاں۔ اج بھراواں دے ایہہ گلاں کوئی نہیں دسدا۔ والد صاحب نے مینوں دسیا، اک، دو۔ اگے سنگ صاف آ۔ صاف آ۔ دوسرے دو سوئے سو پئی آ۔ تیسرا ٹک پینا شروع ہویا وا کیونکہ لگ گئی آ۔ اچھا، ایہہ سجے سنگ تے ہوندا کہ دوواں تے ہوندا؟ دوواں تے ہوندا وا۔ اچھا۔ سجے تے ودھ ہوؤگا، کھبے تے گھٹ ہوؤگا۔ سجے تے ودھ ہوؤ، کھبے تے گھٹ ہوؤگا؟ ہاں، اوہ سجے تے اوریجنل دسوگا۔ نہیں، ایہہ بیٹل نسل دے وچ ای ایہہ ہوندا وا کہ ہر نسل جے، ٹیڈی، دوغلی، کوئی وی آ۔ اچھا، ایہہ ٹک پینے شروع ہو جاندے؟ ٹک پینے شروع ہو جان گے۔ جیہڑے پرانے بندے سی نا ساڈے، اوہ ایہناں چیزاں نوں ویکھدے سی کہ اوہ کسے تے یقین نہیں کردے۔ کیا بات۔ بندہ ہر بکری والا گل نہیں دسدا جی، ایہہ انج ہو گئی، ایہہ پہلا سوا سوئی، اٹھ دند، نہیں۔ کئی بکریاں بچے وی سٹ جاندیاں وا تے اوہ کہندے جی اج ایرکی پہلا سوا سوئی آ، تے اوہ بچے سٹے سوے نہیں گندے۔ بالکل صحیح۔ تہانوں اونسر وی وکھاواں گے اپنی، لگی وی نہیں، سون والی وی، سوئی وی نہیں، تے نہ سون والی آ، اونسر پٹھ آ۔ بالکل۔ تے تقریباً اوہنوں وی کوئی 20-25 دن، مہینہ ہویا لگی نوں، ایہدے نال ہی اوہ وی لگی سی۔ ہاں۔ ایہہ چیز توں پچھان سکدے آں کہ دکھاؤ، اوہ وی دکھاؤ۔ بکری جیہڑی آ گبھن آ یا فنڈراج۔ اوہ وی دکھاؤ۔ آہ پٹھ اپنی چار دند آ جی۔ اچھا، بند کر دیں۔ اچھا، آہ چار دند آ؟ آہ چار دند آ جی۔ ہاں۔ سنگ دیکھ لو، صاف آ۔ صاف آ، ہاں۔ کتے وی ایہدے ٹک نہیں بنیا۔ نہیں ہیگا، واقعی نہیں ہیگا۔ ٹھیک آ، آہ جیہڑے ٹک بنے آ نا، ہاں۔ ایہہ تہانوں وکھاواں گے۔ جیہڑا سوئے والا ٹک نا، دیکھو، ہاں۔ سوئے والا ٹک دسن ڈیا نا؟ ایہہ چوڑا ہوندا وا۔ ہاں جی، آہ سوئے والا ٹک۔ میں سمجھ گیا۔ تھلوں ٹک جیہڑا وا نواں چل پؤ گا۔ ایہہ ایدھر وی ہیگا، ہاں، ایدھر وی ہیگا۔ چمڑی دے وچ ٹک آ۔ میں سمجھ گیا، سمجھ گیا، ہیگا۔ ہیگا، اکو چمڑی آ توڑ اتے تک۔ بالکل۔ ایتھوں نویں چمڑی چھلنا شروع ہوئی۔ میں سمجھ گیا تہاڈی گل، ہاں جی۔ ٹھیک آ۔ ایہہ پٹھ چار دند آ، دیکھ لو جی۔ ہاں، صحیح گل آ۔ اس توں بعد کوئی ٹک نہیں ایہدے۔ واقعی کوئی نویں چمڑی نہیں آئی۔ تے ایہہ ہلے سوا نہیں سوئی ہوئی؟ ہاں، ہن ایہہ گبھن آ جی۔ اچھا، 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 اچھا۔ اس ٹائم ماشاءاللہ 4 مہینیاں دی گبھن آ۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک آ، دیکھ لو تھن۔ دوستو، اج اک نویں گل ایہناں نے دسی آ، ساڈے وی نالج چ پہلی دفعہ ایہہ گل آئی۔ اچھا، 40 انچ ہائٹ؟ ہاں جی، 40 انچ دے لاگے ہائٹ آ، چیک کرو تسی، گبھن آ پٹھ۔ ہاں، ہاں۔ تقریباً پہلا سوا ہن ایہنے سونا وا۔ اچھا، پہلا سوا سونا۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ ایہہ جیہڑی پچھان آ نا، ہر بندہ نہیں دسدا۔ ہاں۔ ایہہ بڑیاں بھراواں نے مینوں فون کیتا، یار، کداں پتہ لگدا ایہہ اوہ۔ کہ کنویں سوئے پٹھ آ؟ کنویں سوئے آ، کنے، کئی بکریاں بچے سٹ جاندیاں۔ ہاں۔ تے اوہ جدوں سوندی آ، اوہ کہندے جی ایہہ پہلے سوئے سوئی آ، جیہڑے بچے سٹے سویاں والی نا، اوہ وچ لیندے نہیں گے جی ایہہ۔ اچھا۔ ایہہ اپنا اوہ سویاں نوں نہیں گندے۔ جے فرض کرو، خدا نہ کرے، کسے دا جانور بچے سٹ گیا وا، ہاں جی۔ تے اوہ ٹک اوہدے وی بن جانا وا؟ ٹک تے بننا ہی بننا ہویا وی اوہ تھوڑا گھٹ ہوؤ گا، لیکن ایہہ آ وی اوہ گہرا اودوں ہونا جدوں اگلا سوا سو پینا۔ بالکل ٹھیک۔ سوا تے پے گیا نا اوہنوں۔ بالکل صحیح گل۔ گل تے اس چیز نوں لینی ہے نا۔ بالکل صحیح گل، بالکل صحیح۔ اپنی پٹھ اونسر ہی آ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اپنا دیکھ سکدے۔ دوستو، آہ دیکھو جی، لیا کلوز کر۔ ٹھیک آ، اپنی پٹھ اونسر آ۔ دوستو، قد کاٹھ والی پٹھ ماشاءاللہ۔ ہویا وا مہینہ، اوہ وڈی بکری دے نال ہی 1.5، 2 مہینے ہوئے لگی نوں۔ اچھا، اچھا، اوہ جیہڑی پہلے آپاں دکھائی اے۔ دیکھ لو، کتے وی ایہدے ٹک، نویں چمڑی تھلوں شروع نہیں ہوئی ہجے تک، کھول ختم نہیں ہویا پہلا۔ ہاں، صحیح گل اے۔ جدن پہلا سوا سو پینا، اودوں پہلا کھول ٹک بن جانا وا۔ کیا بات آ۔ جدوں دوسرا سوا سونا، دوجا کھول ٹک بن جانا۔ بالکل صحیح۔ ٹھیک آ۔ بالکل صحیح۔ ایہہ چیز ہوندی آ پچھان دی وی سویاں چ بکری کنیاں چ آ، کنیاں چ۔ ساڈے وڈیرے جیہڑے ساڈے والد صاحب آ، اوہ ایہناں چیزاں نوں دیکھدے آ۔ ہاں، ٹھیک آ۔ تے جدوں بکرا مالی پے جاندا وا، ہاں، ہاں۔ بکرے دے وی کھول بننے شروع ہو جاندے آ، کیونکہ اوہ مالی پے جاندا وا۔ ایہہ آہ جیہڑا بریڈر آ، دیکھو ذرا ایتھے کریں ذرا کیمرہ۔ ہاں جی۔ ایہہ نہیں اپنا کی ایہدا نام آ؟ ایہہ کھیرا آ جی۔ نہیں، نہیں۔ ہاں جی۔ ایہہ میں مطلب کہہ رہیا کہ اپنا نہیں گا ایہہ؟ نہیں، اپنا گھر دا جی۔ اپنا ہی اے نا؟ ہاں جی، اپنا ہی۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ ایہہ اپنا وا، جے کسے نوں شوق ہووے تے اپنا گارنٹی شدہ اچھا لیلا وا۔ دکھاؤ ذرا منہ پٹ کے۔ نال نہ ویکھیو۔ منہ پٹ کے دکھایو، منہ پٹ کے۔ کھیرا جی۔ منہ توں کھیرا وا تقریباً۔ ہاں۔ تے آہ ایہدی اکھاں نوں کی بدی بُدی ہوئی ہوئی آ، کی آ؟ ایہہ اکھاں تے آ، اک تے آ باہر کھاندے پیندے آ، نالے موسم چینج ہویا، اس وجہ کر کے اکھاں چ کوئی چبھن چابھن یا گھٹا مٹی آ جاندا۔ بدی لگدی مینوں تاں، مصالحہ مسولہ دین والا لگدا۔ مسولہ دین والا ہو جاندا وا۔ ہاں، تے اپنا آنڈا وی ویکھ سکدے، کلی کلی آ۔ ہاں۔ ٹھیک آ۔ ایہہ وی تھناں والا وا۔ اسیں تے ایہہ چیز تے یقین کردے ہوندے آں بھراواں نال۔ صحیح گل آ۔ ٹھیک آ، وی آہ چیز اچھی اے ایہناں دی۔ اچھا سلمان، تیرے کول اس توں علاوہ ہور کیہڑے کیہڑے بکرے وچ، بکرے دکھا، بھاویں چھوٹے آ یا وڈے، کیہڑے کیہڑے ہیگے بکرے؟ ٹھیک آ۔ آہ چھیلا تے اللہ واسطے دا تہانوں دسیا سی آپاں چھڈیا وا۔ ہاں، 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 صحیح۔ ٹھیک آ۔ صحیح۔ بالکل۔ ایہہ اپنا کیہڑا کہہ رہے راج صاحب؟ اس توں بعد اک آہ بریڈر اپنے کول۔ ہاں۔ آؤن والے دوستو، ایہہ جیہڑے تہانوں دکھا رہے آں، ایہہ فیوچر دے بریڈر آ۔ ایہہ وی کھیرا ہی اے نا؟ ہاں جی، ہاں جی، ایہہ وی کھیرا ہی اے جی۔ ہاں۔ ایہہ تے اوہ چھیلا، ایہہ دوویں، اوہ ایہدے نالوں کوئی 15-20 دن چھوٹا ہونا وا۔ بالکل صحیح۔ ایہہ وڈا تقریباً 6-6، 7-7 مہینیاں دے ایہہ چھیلے آ۔ ایہدا دکھا ہاں ذرا، اوہ چک کے تھلیوں تھن تھُن ایہدے ہیگے ایہدے وی؟ ہاں جی، ہر شے ہیگی آ جی، ددھ وی دین گے، تہانوں دسیا کہ ہنے وی۔ اچھا، ایہہ وی دین گے ددھ؟ چوپ چوپ تے کڈھدے ہی آ۔ آہ ویکھ لو۔ ہاں۔ ہاں۔ ہتھ لاؤ یارا گنگلے اتے۔ ہاں، ہاں، ہیگی اے چپ چپ۔ ٹھیک آ۔ ہاں۔ ایہہ وی کڈھن گے ہن وی۔ ہاں۔ باقی ایہہ آ وی اللہ دا شکر آ، ایہہ اوہ جیہڑا لیلا تہانوں دکھایا نا، اوہ ہاں۔ ایہناں توں تقریباً اس لیلے توں مہینہ چھوٹا وا۔ اچھا۔ ایہہ 3 مہینیاں دا وا، اوہ تقریباً 2 مہینیاں توں اتے ہوؤ گا، 3 مہینیاں توں اتے آ۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک آ۔ سانوں ہن کوئی نا، تسی ایداں کرو، ہاں جی۔ سانوں ایس ٹائم اپنی کوئی بکری جیہڑی بالکل سب توں زیادہ ددھ آ جیہڑی بکری کول، ہاں جی۔ اوہنوں پھڑ کے لیاؤ ذرا۔ اوہدا حوانہ چیک کر۔ بارشاں بورشاں ہوئیاں آ جی۔ اوئے، اوہ تے مینوں وی پتہ ساون بھادوں ددھ گھٹ ہوندا وا۔ ہاں، ایہناں دناں چ بکریاں تے اپنیاں تہانوں پتہ اوہ دو سوئیاں وا، اک آہ کھلوتی آ جی۔ ہاں، جیہڑی وڈے حوانے والی آ، اوہ پھڑ کیہڑی؟ ٹھیک آ۔ بکریاں اپنیاں دو ہی سوئیاں، تہانوں پتہ وا۔ ہاں۔ تے بارشاں بورشاں ہوئیاں وا تے آپاں گھر توں وی کوئی گل کر لے۔ دانا تے پاؤندے نہیں گے۔ ہاں۔ تے آہ دیکھ لو جی، بکریاں ایس ٹائم جیہڑیاں وا اوہ اچھا، ایس ٹائم ایہہ وا۔ ایہہ کنی دیر دی سوئی ہوئی آ؟ ایہنوں تقریباً ہو گیا اج تقریباً 2 مہینیاں دے لاگے ہو گیا جی۔ اچھا، 2 مہینیاں دے لاگے ہو گئے، ایہدا مطلب سوا تقریباً مک گیا فیر۔ ہاں جی، نالے بکریاں جیہڑیاں وچوں ڈھلیاں پے گئیاں سی، موسم چینج ہون دی وجہ نال۔ اچھا، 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 اچھا۔ گرمی بڑی اج کل، گرمی پین دی اج کل، بڑے بڑے ڈنگر وی ٹٹ جاندے۔ آہ پٹھ تے عبداللہ، پٹھ تے۔ ٹھیک آ، ایہہ اپنیاں دوندیاں دوندیاں پٹھاں وا، ہجے لگن والیاں وا۔ ہاں۔ ٹھیک آ۔ نہیں، ہن بریڈر آ گیا، ہن ایہی کم ہونا، اللہ خیر۔ ہاں جی، آہ کراسنگ۔ آہ مہینہ بہت بچا کرنا وا۔ کراسنگ توں؟ ہاں جی، کراسنگ توں۔ اگلے مہینے توں جیہڑا نا کراسنگ شروع کرنی۔ ویکھیا کرو بھراوو۔ ہاں۔ ٹھیک آ، جے دوندیاں پٹھاں وا، ٹھیک آ، تے جیہڑا وا آہ ایہناں دے حال آ ہنے توں ماشاءاللہ ایڈے ایڈے تھن آ تے کل نوں ایہناں نے کتھے جانا وا۔ بالکل صحیح گل آ۔ ٹھیک آ۔ بالکل صحیح گل۔ آہ چیزاں اسیں ہر بھرا نال گل کردے ہوندے آں وی آہ چیز جیہڑی اسیں اک تے چڈا ہتھ چ آوے، سوہنا تھلوں تھن بھانڈا ہووے۔ ہاں۔ ٹھیک آ۔ صحیح گل آ۔ تے پٹھ کھلوتی نظر آوے وی واقعی جیہڑا نا۔ صحیح گل آ۔ سلمان صاحب، اک واری اپنا نمبر تے شیئر کرو۔ نمبر میرا 0326 4719195۔ 4719195۔ 5۔ 0300؟ 26 4719195۔ جیہڑا جانور اپنا نہیں ہوؤگا، اوہدی گارنٹی وی نہیں دیاں گے۔ اگلا گھر دؤگا تے فیر دیاں گے۔ بالکل۔ اوس توں بعد جیہڑا اپنا نہیں، اوہنوں ایہہ نہیں کہاں گے کہ اپنا وا، مل آپاں کدی نہیں لیا۔ ہاں۔ کئی بھرا کہندے، "یار، سانوں لے دیو، باہروں لے دیو۔" صحیح، صحیح۔ یار، اک تے ٹائم بڑا ضائع ہوندا، دوسری گل ایہہ آ، کوئی چیز دیندا نہیں دیندا، چنگی چیز دا مل بڑا منگدے آ۔ بالکل صحیح۔ ہر بندہ ہر بندے ورگا نہیں ہوندا۔ بالکل صحیح گل اے، بالکل صحیح۔ میں کہندا تہاڈے بھائی نال وی تھوڑی جیہی ڈسکس کریے آپاں، اوہناں نوں تے بلاؤ۔ کرو بھائی نال۔ آہو، بعد چوں کردے آں نا، پہلے ایہناں دے بھائی نال کریے۔ ٹھیک اے۔ شفیق صاحب، آؤ ذرا کُ۔ ٹھیک اے۔ باقی اپنی اوہ بکری جیہڑی نال ایہدے سوئی سیگی۔ کیہڑی؟ اوہ وی دھیان لا دیندے، اوہ اپنا باہر بنے تے ڈئی چگن۔ بھائی شفیق، ماشاءاللہ اچھے جانور آ، پٹھ اوہدے ہی آ۔ آہ مائیک دے کول ذرا اوہ گل کرو۔ اچھا۔ میں کہیا بھائی شفیق توں اپنے گھر دے جانور آ۔ ہاں۔ ابو والد صاحب کول لئے سی آ، لال ڈبی پٹھ وی اوہناں دی آ۔ اچھا، اچھا، اچھا۔ تقریباً ماشاءاللہ دوندی اے۔ ہاں۔ ٹھیک آ، ہائٹ ویٹ تسیں دیکھ سکدے او۔ ہاں۔ نہیں، جانور ماشاءاللہ سارے ای سوہنے آ تہاڈے کول۔ ٹھیک آ۔ اچھے جانور ہیگے آ۔ دوندی آ۔ اچھا، تہاڈے کول کنے جانور سیگے پہلے، کنے نگ سیگے گنتی دے لحاظ نال؟ کاہدے جی؟ جے نگ کنے سی اپنے کول گنتی دے لحاظ نال پہلے؟ جیہڑے ساڈے کول ایہدے آن توں پہلے شفیق دے؟ ویڑیاں توں 25 جانور سیگے۔ تے شفیق دے کنے آ جیہڑے ہن آ کے وچ اکٹھے ہو گئے؟ ماشاءاللہ 15-16 جانور اوہناں کول وی ہیگے آ۔ ہاں۔ 20 جانور آ اوہناں کول۔ 20 جانور۔ ہاں جی۔ 25 تے 20 ہو گئے 45۔ 45۔ تے کوئی 20-25 اپنے ماشاءاللہ ڈیرے تے وی جیہڑے اپنے رائے صاحب دے نیں۔ ہاں جی، ہاں جی۔ اوہناں کول ماشاءاللہ 26-40 جانور اوہناں کول وی آ۔ ہاں، فیر اوہ بھائی جیہڑا اوہ پرے بیٹھا۔ شفیق صاحب، آؤ اُرے ذرا کُ، باشو۔ گھراں دیاں ماشاءاللہ بکریاں۔ ساڈے کولوں تسیں وکھ ای ہوئی جا رہے او، ہیں؟ پرے پرے رہی یار۔ السلام۔ 0322 6262057۔ 0322 6267 057۔ 057۔ ایہہ بھائی وڈے دا، شفیق the number آ۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک آ، تے اپنی جے کتے پیار ٹھیک ہو گیا۔ دوستو، اگر بھائی the number بند وی ہووے نا، تے ایہناں دے بھائی نال تسیں سلمان نال رابطہ کر لو، اکو ای گل آ۔ کسے قسم دی وی لوڑ ہووے، کسے وی بھرا نوں کوئی مسئلہ مسائل آ، اوہ میرے نال وی ماشاءاللہ اچھے طرح جاندے، کیونکہ اوہ تے بچپن توں ای مال نال آ۔ ہاں۔ والد صاحب دے نال۔ بالکل، بالکل۔ اسیں تے تقریباً کوئی ایہناں کولے سمجھ لو سکھے آں، سانوں تے ایہناں دی سکھ نال ای، ایہناں توں ای اگے جیہڑی وی پتہ لگا وا۔ دوستو، ایہہ تہانوں آخری ویو ذرا دکھائیے جانوراں دا، اس توں بعد چ ہن تہانوں کبڈی والے میچ لے کے جاندے آں۔ تے اوتھے کبڈی دا میچ شروع ہو گیا وا یا ہون والا وا، اوتھے دوستاں نال گل بات کردے آں تے اوتھے چلدے آں۔ ٹھیک آ، ٹھیک آ، مہربانی۔ ہاں جی۔ سلمان صاحب، بہت شکریہ جی۔ شفیق صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، اللہ پاک تہانوں خوش رکھے۔ تے چاچے ہوناں نال، وڈیاں بزرگاں نال وی لے لئیے سلام دعا جی، کیونکہ ایہہ رنگ تے اللہ پاک دے لائے ہوندے آ، لیکن ایہہ آ کہ سیانے بندے دی نا بڑی برکت ہوندی آ۔ ایہہ ایہناں دا ای سارا میلہ وا جیہڑا تہانوں اسیں وکھا کے ہٹے آں۔ تے ایہناں دیاں دعاواں دا صدقہ بچے وی ماشاءاللہ موجاں کردے پئے تے آپ وی موجاں کردے پئے آ۔ تے بڑا ایہناں دا شہنشاہی کم آ۔ دوستو، اصل گل ہوندی اے شوق دی۔ آہ بکری چرانا سنت رسول آ، سارے نبیاں دا شیوا آ بکری چرانا۔ لیکن ایہہ آ کہ دوستو، ایہہ ہر بندے دے وس دا روگ وی نہیں ہیگا۔ لوکی بکریاں لے لیندے آ، میں اپنیاں اکھاں نال ویکھیا وا، یقین کرو، رسا مار کے تے کلیاں تے بنھ چھڈدے آ تے بھکھاں نال مر جاندیاں وا۔ میں نام نہیں لینا چاہندا ہیگا، میں نا اک دو دوست ایسے ویکھے آ کہ اوہناں دا نا اوہ نا بکری اوہنے لئی اے وچارے نے، میں روز لنگھدا وڑدا، میرے راہ چ سیگی تے اوہ رستے دے وچ جناب بنھی ہونی، بھکھ نال وچاری، بھکھ نال میرے اکھاں دے سامنے مری بکری۔ اوہدے اک نہیں، تن چار جانور مرے تے بھکھ نال مرے آ۔ دوستو، اگر شاپ، میرا کہن دا مقصد تہانوں پتہ کی سیگا؟ اللہ معاف کرے، کسے دی بدخواہی کرنا مقصد نہیں۔ مقصد ایہہ ہے کہ جیہڑا وی تسی کم کرنا نا، اگر شوق ہے تے کرو، اگر نہیں شوق، ایہہ جانور آ، بے زبان آ، ایہنے مونہوں نہیں منگنا کچھ وی، ایہدی بددعا نہ لوو کدی وی۔ ایہنوں تسی رج کے کھواؤ گے نا، ایہہ بکری ایسی چیز آ کہ ایہہ دلوں جانور خوش ہو کے دعا کردا وا تے اللہ دی ذات تہانوں ایسے اپنے خزانیاں چوں رزق دیوے گی کہ تہاڈی سوچ مک جائے گی۔ جیہنے وی ایہہ کم کرنا، اک بکری رکھی اے، 10 رکھیاں، دو رکھیاں وا، اپنی سیوا چ کمی بیشی کر لوو، جانور دی سیوا چ کم از کم اگر بہت تھوڑی وی سیوا کرنی اے، ایہناں نوں پٹھا رجواں پینا چاہیدا۔ تے امید کردا دوستاں نوں ساڈا ولاگ پسند آیا ہوئے گا۔ تے باقی انشاءاللہ تعالیٰ ہن اسی کبڈی والا میچ تہانوں لجا کے دکھانے آں، اوہدے وچ ہی کیپچر کراں گے۔ ہاں جی، لائک سبسکرائب دا کہہ رہیا جی میرا کیمرہ مین، کہندا جی لائک سبسکرائب نہیں کردے ہیگے۔ تے دوستو، اسی تہاڈی خاطر کھپ کھپا کے پسینے نال بھرے ہوئے آں۔ ویکھ لوو، آہ میں بیج وی لا کے آیا سی 14 اگست دا، اوہ وی میرے صافے دے اوہلے لکیا رہیا۔ سانوں وی اینا شوق اے جنون دی حد تک، میرا بیج وی وچ لکیا رہیا، میں نظر نہیں آیا وچ۔ میں لایا اس واسطے سیگا کہ میں کہیا یار 14 اگست دا دن آ، جشن آزادی آ، تے چلو بیج لا کے ویڈیو بنواواں گے۔ لیکن میں معذرت چاہنا واں، میرا خیال آ کہ پوری ویڈیو دے وچ بیج میرے صافے دے تھلے ہی رہیا وا۔ تے دوستو، انشاءاللہ امید کردے تہانوں ویڈیو پسند آئی ہوئے گی۔ باقی انشاءاللہ تعالیٰ ویڈیو نوں سکپ نہ کریا جے، پوری ویکھیا جے۔